مدینے دے باہر میں ایک وڈیری جی مائی سی اکھاں تو نبی نہیں. حضرت عمر فاروق فرماتے ہیں میں نے ایک دن خیال آیا حضرت ابو بکر صدیق دے دور خلافت کہ او مائی وڈیری ہے تے نبی نہیں ہے, پتہ نہیں دے گھر دے کام کون کردہ ہوئے گا تے میں جا کے کام نہ کراں. آپ فرماتے ہیں میں نا ایک دن گیا صبح تے جا کے میں مائی دے کام نہ کر کے آواں. فرماتے ہیں گیا تے ویکھیا تے مائی دے سارے کام ہوئے نے. آپ فرماتے ہیں مائی جی نے پوچھا مائی جی تواڈے کام کون کر جاندا ہے؟ مائی کہندی کوئی آوندا صبح کر جاندا ہے, کر جاندا کم. حضرت عمر فاروق فرماتے ہیں میں سوچیا کہ اگلے دن تھوڑا ذرا جلدی جاواں, او دے آمد تو پہلے میں مائی دے کام کراں, میں ثواب میں لواں. اس ثواب کمانا چاہندے سا نا. نبی پاک نے بھی کدے کوئی جلدی کام کر رہا تے صحابہ نے عرض کرنی یا رسول اللہ سانو حکم کر دے سی کر دیندے. حضور نے فرمایا تواڈا بہتا ثواب لینو دل کردا میں محمد دا نہیں کردا. انہیں نبی پاک سکھیا سی نا. حضرت عمر فاروق فرماتے ہیں اگلے دن میں ذرا جلدی چلا گیا کہ جا کے میں مائی دا کام کر کے آواں. جا کے ویکھیا تے پھر سارے کام ہو گئے. کوئی آ کے کر گیا, پوچھا مائی جی کام کنے کیتا ہے؟ آکھیا وہ جڑا روز آندا کر گیا. فرماتے ہیں خیال ہے اگلے دن ذرا جلدی جاواں گا. مزید جلدی کے پھر کام کوئی کر گیا. آپ فرماتے ہیں کہ میں بڑا حیران ہویا کہ ایک کون مائی دے کم کر جاندہ. آپ فرماتے ہیں کہ دن میں چھپ کے دیکھے تے مائی دے کم کرنواتے کوئی عام بندہ نہیں آ رہا. وقت دا خلیفہ محمد عربی دیاں اکھاں دا تارا حضرت ابو بکر صدیق آ رہا ہے تے آپ نے سارے مائی دے گھر دے کم کیتے تے چلے گئے. وقت دا خلیفہ حضرت عمر فاروق فرماتے ہیں جدو حضرت صدیق اکبر دا انتقال ہویا تے میں نے یاد سی کہ مائی مدینے دے باہر کلی رہن دیئے. آپ فرماتے ہیں میں مائی دا جا کے نا تے گھر دے کام کرن گیا کہ ہن میں ابو بکر صدیق دی سنت پوری کر کے آواں. آپ گئے نا تے گھر دا کام کیتا نا تے جدو ٹرن لگے نا تے مائی نے جاندی جاندے پوچھا وے پتر او جڑا اگے آوندا سی آج وہ کیوں نہیں آیا؟ آکھیا ماں جی تو انہوں کیوں پتہ لگا کہ وہ نہیں آیا آج میں آیا. تے مائی کہندی آج تے اونج فرق بڑا سی. تے پتر تو کون ہے؟ آپ نے فرمایا ماں جی میرا نام عمر فاروق ہے. مائی رون لگ پئی. آپ نے فرمایا مائی جی روئے کیوں ہو؟ فرمایا تو پہلے دن ہی نا دس دیتا ہوئے انہیں سال آیا میں نا پوچھ دی رہی ہوں نے دس کے آئی نہیں. میں انہیں سال دا نا پوچھ دی رہی ہوں نے تو میں نا بھی نہیں دس کے آئی. واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں. تائیوں حضرت عمر فاروق فرماندے سن ابو بکر جی جڑے راہ تسی ساڈے واسطے چھڈ کے چلے ہو نا انہاں راہاں تے چلنا ساڈے لئی بڑا اوکھا ہونا ہے. جڑے راہ تسی مقرر کر کے چلے ساڈے واسطے بڑا مشکل ہونا انہاں راہاں تے چلنا. ابو بکر صدیق کو راہ چھوڑ کے گئے, اتنا مشکل دور گزار کے گئے. تے جدو آئی نا حضرت عمر فاروق دی واری چلیے لے کے تانوں لے چلنا اس دور وال بھی. تسی سبحان اللہ نہیں بولتے مست تے ہو گئے ہو پر اجے تے میں شروع ہویا. حضرت عمر فاروق ایک جنگ تو واپس آ رہے تے جنگل چ گزر ہویا تے ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی اندر جاتی ماری تے اندر ایک مائی وڈیری جی بیٹھی. آپ قریب بیٹھ گئے تے مائی جی دا حال چال پوچھا. مائی جی پھر سناؤ کی حال ہے؟ انہاں آکھیا جی ٹھیک ہے. اتھے کلے رہندے ہو؟ مائی کہنے لگی جی شروع تو رہنی ہے جنگل چی رہنی ہے. تے مائی نو کہنے لگے کہ وقت دا خلیفہ کون ہے؟ مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے. فرمایا مائی جی اے جڑا عمر ہے وہ کیویں دا ہے؟ مائی بھی عمر دا فاروق دے دور دی سی نا. کہنے لگی لوکاں لے تے چنگا ہے پر میرے حق سے چنگا کوئی نہیں. فرمایا مائی جی کیوں؟ کہنے لگے میں نے کدے وظیفہ نہیں بھیجا. سنے انہیں سارے غریبان دے وظیفے لگائے نے. وظیفہ آپ نے انج لگایا سی کہ آپ ایک دن رات نو پہرا دیندے سن نا. لوگ سوتے تھے عمر پہرا دیندے. ایک گھر دے قریب تو گزرے تے بچہ روے. اگلے دن گزرے بچہ روے. تیسرے دن گزرے بچے دے رون دی آواز آوے. دروازہ کھڑکا کے نہ پوچھا بچہ کیوں روندا میں روزانہ گزرنا؟ ماں کہنے لگی میں دا دودھ پہ چھوڑا نہیں ہوں تے اس واسطے روندا ہے. تے فرمایا دودھ کیوں چھوڑا رہی ہیں؟ کہنے لگی عمر فاروق نے اعلان کیتا ہے جڑا بچہ دودھ پیندا ہوئے او دا وظیفہ نہیں لگنا. جڑا دودھ چھوڑ دے وے یعنی اس عمر تک آجے او دا وظیفہ لگنا ہے. دودھ چھوڑا رہی ہے دا وظیفہ لگ جے. صبح آئے تے اعلان کر دیتا دودھ پیندے تے بچے دا بھی وظیفہ مقرر.
میرے دور جو بچہ نہیں رونا چاہیے تو بچہ نہ روے فرمایا جو ہی بچہ پیدا ہوئے ادھا نال ہی وظیفہ شروع کر دے جم دے بچے دا وظیفہ تے تنخواہ مقرر کر دیتی مائی نو جا کے فرما لگے مائی جی تو ہاڑا عمر فاروق نہ کی اختلاف ہے مائی کہنے لگی سارے نے وظیفے لگائے نے تے میرا وظیفہ ہی نہیں لگایا میں تو تھوڑا جا تقابل کر کے بکھانا چاہنا عمر فاروق دے دور تو تھوڑی دیر بعد ایک اور بھی حکمران سی جدہ نام سی حجاج بن یوسف تاریخ اسلام دا ظالم ترین شہنشاہ دے بادشاہ ظالم ترین اتنا ظالم جو دے ظلم دے آج بھی چرچے نے ہزاراں سال دے بعد بھی 1,00,000 انسان یا 1,000 انسانوں نے اپنی ذاتی تلوار نال قتل کیا جڑے ہاتھ والی تلوار سے او دے کئی تابعین بھی اور جڑے ہزاراں تے لکھاں مسلمانوں نے ویسے شہید کروا دیتے او علیحدہ سن اپنی ذاتی تلوار نال کئی علماء تے کئی تابعین نے ذبح کر دیتے بے گناہ اتنا ظالم سی پر ایک دن بھیس بدل کے نا تے شہر چ نکلیا تے پنڈا وچ گزردا کہ بابا ویکھیا تے بابے دے قریب بیٹھ کے کہنے لگا اے اج کل خلیفہ کون ہے انہیں آکھیا حجاج بن یوسف کہنے لگا کیویں دا بندہ بابا تے ہو گئے شروع نے اتنیاں گالیاں دیتیاں کہنے لگا بڑا کمینہ ہے بہت ظالم انسان ہے غریباں دا جو بھی بابے دے منہ چاہیا انہیں کہہ دیتا حجاج بن یوسف نے بڑا غصہ ساریاں سن کے کہنے لگا تینوں پتہ میں کون ہوں بابا کہنے لگا منوں کی پتہ کون کہنے لگا میں حجاج بن یوسف بابا بڑا سیانا سی کہنے لگا تینوں پتہ میں کون ہوں کہنے لگا نہیں کہنے لگا میں مہینے 3 دن پاگل ہو جانا تے آج میرا پہلا دن ہے یعنی اس درجہ لوگ سہمے ہوئے سن ان لوگاں دے دورے حجاج بن یوسف جدہ ممبر تے بیٹھا نا ایک دن ممبر تے بیٹھا تے کسی نے پرچی لے کے رکھ دیتی ممبر تے پرچی لے کے رکھی کہ تیرے تو پہلے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بھی خلیفہ بنے عمر بن عبدالعزیز بھی خلیفہ بنے تے عوام بڑی خوش سی پر تو آیا تے لوگ سہم گئے تو قتل کر دیتے اتنا ظالم انسان ہے تو انہاں کو سبق کیوں نہیں سیکھتا کہ حضرت عمر فاروق کو سبق سیکھ عمر بن عبدالعزیز کو مولا علی کو سمان غنی ابو بکر صدیق کو سبق سیکھ حجاج بن یوسف ممبر تے بیٹھا تے کہنے لگا منوں تے سبق سکھان دیو کہ میں عمر فاروق ورگا بن جاواں پر تو انہوں یہ نہیں پتا کہ جدو عمر فاروق حکمران سی ادو عوام بھی ابو ہریرہ تے ابو ذر غفاری ورگی سی کہنے لگا تسی ابو ہریرہ تے ابو ذر غفاری ورگے بن جاؤ میں عمر فاروق ورگا بن جاؤ اس ظالم حکمران عوام دے گناہاں دی سزا بھی ہوندی ہے گرامی قدر حضرات اونا لوگاں دے دور کو بول نہیں سی سکتا پر عمر فاروق مائی دے قریب بیٹھے تے جنگل چ بیٹھی مائی نو پوچھ دینا عمر کیویں دا ہے مائی کہنے لگی سنیا لوگاں دے حق چ بڑا چنگا پر مینوں نہیں پوچھدا فرمایا مائی جی کیوں آخر سارے دے وظیفے مقرر کیتے میرا کیتا ہی نہیں تے آپ فرمان لگے مائی جی تسی جنگل چا کے ڈیرا لگایا شہر تو اتنی دور کلے ہی رہندے ہو تے عمر نو کی پتہ تسی ایتھے رہندے ہو لو میرا جملہ سنو تے تقریر دن چوڑ جملہ جے ساری دا چور صاحب تو آڑی محنت دا پھل میں عرض کرا او مائی دا ایک جملہ مائی کہن لگی میرا وظیفہ مقرر نہیں کیتا آپ نے فرمایا مائی تو جنگل چیڑی دور رہنی ہے عمر نو تیرا کی پتا بے تو کلی جنگل چ رہنی ہے تے مائی بول کے کہن لگی جے پتہ ہی نہیں رکھنا تے خلیفہ کیوں بنے نے جے پتہ ہی نہیں رکھنا تے خلیفہ کیوں بنے نے عمر فاروق دی چیخ نکل گئی تو رو کے مائی نو فرمان لگے مائی جی عمر میرا یار ہے تے جے میں نہ جو سودا کر لو تو عمر نو منا لواں گا دسو کتنے پیسے لینے نے کہ قیامت نو عمر دی شکایت نہ کرے آجے مائی کہنے لگی شکایت میں رب نو کرنی ہے فرمایا مائی جی پیسے دسو شکایت بیچو مائی کہنے لگی جے انہیں کو پیسے لے دے میں تے پھر میں صلح کر لانگی حضرت عمر فاروق نے تھیلی پیسہ نہیں مگوائی مائی نو دیتی مائی نے کور رکھی تے ہاتھ جوڑ کے کہنے لگے میرا ہی نام عمر فاروق ہے میری قیامت میں شکایت نہ کر
میں نے یہ پڑھیا کرنا اج دین نبی دا بانگ یتیم روے تے کرلاوے جے ہووے کوئی عمر بہادر تے روندے نو گل لاوے دین نبی دا بانگ یتیمہ روے تے کرلاوے جے ہووے کوئی عمر بہادر روندے نو گل لاوے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت آپ دے دور خلافت ایران فتح ہویا، فارس فتح ہویا، روم فتح کیتا گیا۔ جی میں امریکہ آج سوپر پاور ہے نا، حضرت عمر فاروق دے دور چ دو سوپر پاور سن، جی میں آج روس تے امریکہ اس دور چ ایران تے روم دنیا دیا بڑیاں قوتاں سن تے سوپر پاور سن اس ویلے۔ جدو فتح کیتے مسلمانہ نے تے صحابہ نے وہ حیران رہ گئے، دنیا دیا سوپر پاورانو فتح پتہ کنا کیتا؟ جنہ دے کپڑے اتے ایک ایک کپڑے تے کمیز تے 12 جگہ ڈاٹ دے پیوند لگے ہوئے سی۔ انہاں دنیا دیا عظیم سوپر پاورانو زمین چ تحس ناس کر کے رکھ چلیا۔ جدو ایران دی دولت کٹھی کی تھی نا مال غنیمت، پتہ کتنا مال غنیمت آیا مدینے؟ میں ایک کتاب وچ پڑھیا 19 خرب اج دا کنا 19 خرب روپیہ اج دا ہووے تے ایران وچ اتنا مال غنیمت مدینے پہنچیا۔ مسلمانوں نے پہلی مرتبہ اتنی دولت اتنی عالی شان چیزاں دیکھیاں تے ایران فتح کر کے جڑی لسٹ بھیجی نا صحابہ نے مدینے ایران تو لسٹ بھیجی کہ اے سامان اسی ایران تو بھیجن لگیا۔ میں کتابہ پڑھیا کہ پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی، اتنا لمبا قافلہ۔ لسٹ جدو مدینے پہنچی نا تے حضرت عمر فاروق نے لسٹ دے مطابق ایک چیز گنوائی تے ایران تو لے کے مدینے آمد تک ایک سوئی دا بھی فرق نہیں سی، ایک سوئی دا بھی۔ جیڑی لسٹ بن کے آئی مدینے سارا وہی سامان پہنچیا، ایک سوئی بھی وچوں گم نہیں ہوئی، کسے بے ایمانی نہیں کیتی، کسے امانت وچ خیانت نہیں کیتی۔ حضرت عمر فاروق جدو سامان پورا آیا تے آپ فرماتے ہیں تیرا شکر ہے مولا، تیرا شکر ہے تو میں نے ایڈے چنگے لوگ دیتے نے جنہ امانت وچ خیانت نہیں کیتی۔ مولا علی کندھے تے ہاتھ رکھ کے فرمان لگے سونیا تو امانت دار ہے، اس واسطے تیری ساری قوم امانت دار ہے۔ حکمران امانت دار ہوئے ساری قوم امانت دار ہو جائے گی۔ شیخ سعدی نے فرمایا اگر حکمران ایک انڈا بے ایمانی دا کھاوے گا نا تے او دی قوم مرغے کھاوے گی۔ حکمران صرف انڈا بے ایمانی دا کھاوے تے قوم پھر مرغے بے ایمانی دا کھاوے۔ آسی دور خلافت حضرت عمر فاروق بڑا مشہور واقعہ تو سنے ہوئے گا۔ ایک دن مدینے دی گلی چے جا رہے ادھی رات دا ویلا، ایک گھر چو نا آپ نے خسر خسر دی آواز کو گلاں پہ کر دے کان وچ۔ آپ نے نا اس طرح دیوار نہ کان لگا کے سنیا اندر گلاں پہ کون رات ویلے کر دے تے ویکھیا تے ماں تے بیٹی پیاں گلاں کر دی۔ توجہ ہے؟ تے ماں بیٹی نو کہہ رہی دیے اٹھ تے دودھ وچ پانی پا دے، جڑا دودھ وچ پانی پانا سی گناہ نہیں نہ سمجھتے۔ پانی پانا دودھ وچ گناہ نہیں سمجھتے، جھوٹ بولنا گناہ نہیں سمجھتے، اسی چھوٹے چھوٹے گناہاں نو نہیں سمجھتے تے پوچھ رہے ہیں کبیرہ تے صغیرہ چ فرق کی ہوندا ہے؟ یاد رکھیو جڑے صغیرہ نو صغیرہ سمجھ کے کیتا جائے وہی کبیرہ ہے، جڑے گناہ نو چھوٹا سمجھ کے کیتا جائے وہی بڑا ہے۔ گناہ چھوٹا نہیں ہوندا تے نیکی بھی چھوٹی نہیں ہوندی۔ نہ گناہ نو چھوٹا سمجھ کے کرتے نہ نیکی نو چھوٹا سمجھ کے چھوڑ۔ ماں بیٹی نو کہہ رہی بیٹی دودھ چ پانی پا لے، کوئی نہیں پیا ویکھدا تے بچی کہہ رہی اماں جی دور عمر فاروق دا میں نہیں دودھ چ پانی پانا،
تے ماں کہہ رہی دھیے کوئی نہیں پیا ویکھدا تے بیٹی بول کے کہندی امی عمر نہیں ویکھدا عمر دا رب تے پیا ویکھدا جد حکمران انج دے ہون تے رعایا انج دی ہوندی ہے بیٹی نے آکھیا عمر نہیں ویکھدا امی عمر دا رب پیا ویکھدا صبح گھر آئے تے پتہ کرایا پتہ کرو گھر کدھر پتہ لگیا فلاں گھر فلاں عورت بیٹی فلاں نوجوان عمر فاروق نے اپنے پتر نو بلایا پتر نو بلا کے فرمان لگے اسے گھر دے اندر ایک بچی ہے بچی بڑی امانت اور میرا دل کردہ تیری شادی اسے بچی دے نال کر دے ماں واہ عمر فاروق تیری سیانت صدقے جاواں تیری فراست صدقے جاواں اس بچی دے نال اپنے پتر دی شادی کی تھی نہ کتاباں جی پڑھے اس بچی جو اللہ نے کو ہور بچی پیدا کی تھی او بچی جڑی پیدا ہوئی اودے وچ عمر بن عبدالعزیز پیدا ہوئے جنہوں دنیا جو عمر ثانی آخری عمر فاروق دی فراست کتے گئی پہلے سنو میاں صاحب دے کلام تے پھر میں نال ہی اگلی گل سنا دینا یار ہن کنوں سناواں تسی بول دے نہیں سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں گل سمجھو آسانی نہ سب صبح کسی پنساری دی دیا حکیم دی دکان پہ جایا جے انہوں آکھا جے تمہ دیو کی تمہ ایک بڑا کڑوا پھل اتنا کڑوا کہ وہ پتے بھی اتنے کڑوے وہ دیاں ویلاں تو وہ دی شاخ بھی اتنی کڑوی ہوندی ہے کہ میں پڑھیا حکامات دیا کتابہ کہ تمہ اتنا کڑوا ہوندہ ہے کہ پاؤں دے نیچے رکھیے نا پاؤں دے نیچے تلوے دے تے تمہ دی کڑوا ہٹ گلے چاہ جاندی ہے صرف ہو دیتے پاؤں رکھیے تے تمہ دی کڑوا ہٹ گلے چاہ دی اتنا کڑوا پھالے تے او دی کڑوا ہٹ او دے پھل بچ بھی ہوندی ہے تے پتیاں چ بھی ہوندی ہے تے بیاں چ بھی ہوندی ہے تے ٹہنی چ بھی ہوندی ہے اتنا کڑوا پھالے تمہ عام طور پہ پکی بیچ میدے دی بیماریاں چ استعمال کیتا جاتا ہے میاں صاحب مثال کی دیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں جڑے کماون ماواں سویو کماؤں دیا پیاں فرماتے ہیں جی میں تمہیں دی کڑوا ہٹو دے بیاں تے پتیاں چ جاندی ہو نا انج ماں دا سر بھی اولاد چ جاندا ہے جڑے کم کماون ماواں سو کماندیاں تیاں او بچی اپنے پتر واسطے انتخاب کیتا جڑی بچی رات نو دودھ چ پانی نہیں پایا انہوں بہو بنا کے گھر لیا اس بچی چو بچی پیدا ہوئی اس بچی چو پھر عمر بن عبدالعزیز پیدا ہوئی ان عمر بن عبدالعزیز کون ہے سناوا اور فقہاء نے حضرت عمر بن عبدالعزیز دا دور بھی خلفائے راشدین دے دور چ شمار کیتا ہے انہاں نے خلفائے راشدین چ شمار کر دینے بعض علماء ایک گورنر دے بیٹے سن گورنر دے گرامی قدر حضرات خوشبو اتنی استعمال کر دے سن جد گورنر دے بیٹے سن اتنی خوشبو استعمال کر دے سن اور خوشبو کیڑی عود دنیا دی سب تو مہنگی خوشبو عود استعمال کر دے سن اور اتنی زیادہ خوشبو لگا دے سن کہ جس گلی چ گزر دے سن کئی دن اس گلی چ آپ دی خوشبو آندی سی تے لوگاں نوں پتہ چلدا سی تو عمر بن عبدالعزیز گزر کے گیا ہے اتنی خوشبو استعمال کر دے کہ میں کتاباں وچ پڑھیا کہ اگر کسی چیز نوں اس طرح کر کے ہاتھ لگا کے اٹھا لیندے سن نا تے لوگ اس چیز نالوں عود اتار کے اپنے کپڑے انہوں لگا دے سن اتنی خوشبو استعمال کر دے جدو گورنر دے بیٹے سے اچانک آپ دے سر تے خلافت دا بھار رکھیا گیا روندے گھر آئے فرمایا میں نے خلیفہ بنا دیتا گیا روندے گھر آئے گھر آ کے اپنی ساری دولت غریبہ چ بڑھ دیتی
او عمر بن عبدالعزیز کہ ایک باری سیب مال غنیمت آپ دے سامنے پیش کیتے کہ سیب آپ دا بچہ پہ کھیل دا سی او بچے نے سیب اٹھا کے منہ چ ڈالیا تے پتر دے منہ تے تھپڑ ماریا سیب کھو کے رکھ لیا فرمایا چل اے غریباں دا مال ہے بچہ روندا آ کے تے ماں دی گودی چ بیٹھا تے ماں نو عرض کیتی امی میں سیب کھاواں لگا ابو نے ماریا ہن ماں کون ہے ماں خلیفے دی پوتری خلیفے دی بیٹی عبد الملک بن مروان دی پوتری خلیفے دی پوتری خلیفے دی بیٹی خلیفے دی بہن تے خلیفہ دی بیوی نازاں دی پلی ہوئی سی پتر دا غم سن کے ماں رون لگ پئی کیوں کہ گھر چ اینے پیسے نہیں کہ ایک سیب خریدیا جا سکے ہمسائی نو پیغام بھیجا تھوڑے جے پیسے ادھار دیویں پتر نو سیب کھلانا ماں نے ادھار پیسے لے کے سیب منگوایا پتر نو کھلایا پتر کھا لیا تو عمر فاروق عمر بن عبدالعزیز آگے تے سیب دی خوشبو آئی تے بیوی نو ڈانٹ کے پوچھا کیا بیت المال دا کوئی سیب ساڑھے گھر تے نہیں آگیا بیوی نے ہاتھ جوڑ کے رکھی تھی نہیں ماں نے دکھڑا سنایا تے آکھیا خلیفے دی بیوی خاندانی شہزادی سان ایک سیب بچے نے منگیا تے میری جتنی اوقات نہیں کہ پتر نو سیب کھلا سکا ہمسائی کو پیسے ادھار لے کے پتر نو سیب منگوا کے کھلایا حضرت عمر بن عبدالعزیز شہزادے سن آپ بھی پر ہن خلیفہ بنے تے عجیب زندگی گزار لینا رو کے فرمان لگے میں تیرا دکھڑا سمجھنا پر میں اپنی اولاد نو حرام نہیں کھلا سکتا میں نہیں اپنی اولاد نو حرام کھلا سکتا او عمر بن عبدالعزیز آپ تے گھر وچ کئی کے جن فاقہ کر دینے عوام قانون کی بنایا ایسا زکاة دا نظام بنایا کہ آپ دی ساری عوام اتنی امیر ہو گئی کہ پورے ملک دے اندر زکاة لین والا ہی کوئی نہیں زکاة لین والا کوئی نہیں اتنا مال خزانے سے جمع ہو گیا کہ آپ نے ایک دن وزیرہ نو بلا کے پوچھا کہ اتنی دولت اکٹھی ہو گئی انہوں کتھے خرچ کریے کام سارے ہو گئے گلیاں بن گئیاں بازار بن گئے لوگ امیر ہو گئے خزانے سے دولت بڑی ہے ہن کی کریے کسے مشورہ دیتا انج کرو کہ جنہ ہوتے قرضہ ہے نا انہاں دا قرضہ حکومت والوں ادا کر دیتا جائے آپ نے پورے ملک سے اعلان کر دیتا جڑے مقروض نے سارے آ جاؤ سارے مقروض کٹھے ہو گئے فرمایا حکومت والوں نے سارے دا قرضہ ادا کر دیتا جائے قرضہ ادا کر دیتا تے دولت اجے بھی بڑی کٹھیا کر کے فرمایا انج کرو ہن جڑے ملک چ کمارے نے نا سارے دی شادی حکومت والوں کرا دے حکومت دے خرچے تے سارے کماریاں دی حکومت دے خرچے تے شادی ہو گئی پھر بھی حکومت دا خزانہ نہ مکے آپ نے فرمایا انج کرو ہن پھر خزانہ کتھے خرچ کریے لوگاں مشورے دیتے آپ سارے کام کر دے رہے سارے کام ہو گئے خزانے چ دولت پھر بھی موجود ہے حکومت وزراء نے عرض کی ہن کی کریے آپ نے فرمایا جتنے پیسے ہن بچ گئے نا سارے دے دانے تے گندم خریدو غریباں چ بانٹ دیو گندم بانٹ دتی گئی پھر بھی بچ گئی عرض کی ہن کی کریے فرمایا گندم اٹھاؤ تے جنگلاں تے پہاڑاں وچ سٹاؤ میری حکومت کو پرندہ بھی گزرے بھوکا نہ گزرے فرمایا میری حکومت کو پرندہ بھی بھوکا نہ گزرے آسن مسلمان حکمران آسی خلافت راشدہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار بازار چ گزرے تے 2 سوٹ لے کنے 2 سوٹ خریدے ایک مہنگا تے ایک سستا مولا علی دا سوٹ جڑا ہوندا سی نا بڑا بھی ہوندا سی نا جڑا بڑا قیمتی ہوندا سی 2-3 آنے دا ہوندا سی آنے پرانے زمانے 2 سوٹ خرید کے لائے ایک مہنگا تے ایک سستا تے سستا اپنے لے رکھیا تے مہنگا غلام نو دے دیتا انہیں عرض کی تھی میں غلام ہاں تسی آقا ہو مہنگا تسی رکھو منو مہنگا دے رہے ہو آپ سستا پہ رکھ دے ہو آپ نے ارشاد فرمایا کہ میرا سستے نال بھی گزارا ہو جاتا ہے تو مہنگا پہنیا کر اور یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ لوکاں نو امیراں والا کھانا کھلا کے تے آپ بھوکے گھر آ جاندے سن تے گھر آ کے زمین وچ نمک گھول کے نا اودے نال روٹی کھانی تے لوگاں نے پوچھنا لوگاں نو چنگا کھلاندے ہو تے آپ اے والا آپ نے فرمایا جڑا میں کھادا کملی والے تے اب ہی نہیں سن کھاندے حضور تے اب ہی نہیں سن کھاندے او بازار چک بی بی گئی نا مثال میں دن اکثر
تے کپڑے دی دکان تے جا کے کہنے لگی مینوں نہ کچھ سستا جہا کپڑا دے دیو. پوچھا کیوں؟ آکھیا میرے پتر دی شادی ہے تے مہنگے میں خرید لے نے تے آ جڑا سستا او گھر دا جڑا ڈرائیور تے او نوکر ہے نا اونوں ذرا سستا سوٹ دینا پتر دی شادی دی خوشی وچ. او مائی تے سستا سوٹ لے کے ٹر گئی ڈرائیور واسطے تے نوکر لئی. تھوڑی دیر بعد وہی نوکر آ گیا اسے دکان تے کہنے لگا ایک مہنگا جہا سوٹ دیو. انہیں آکھیا کیوں؟ آکھیا میری مالکن دے پتر دی شادی ہے میں انہوں شادی تے تحفہ دینا ہے. او مہنگا خرید رہا تے مالکن اسے نوکر لی سستا خرید لے. میں نے سچی دس رسول پر تارڑ دے رہن والے پھر غریب کون ہویا؟ او مالکن غریب ہے نا اندروں غریب ہے. او غریب ہے نا او مالک دے سستا غلام ری خریدے تے غلام اپنے مالک لی مہنگا خریدے. پتہ لگیا اصل غریب او مالک نے جڑی اندروں غریب ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے روگاں وچوں روگ جے ڈاڈا جس دا نام غریبی کنڈ والا کے لنگ جاندے نے اے رشتہ دار قریبی. مہنگے کپڑے پا کے کدے کوئی امیر نہیں بنیا تے تن تے پوشاک پہن کے کوئی امیر نہیں ہوندا. کھانے پیٹ چ لذیذ ڈال کے بھی کوئی سخی نہیں بندا. سخاوت انہوں کہندے نے کہ اپنے گھر 3 دن دا فاقہ ہوئے تو بوئے تو منگتا بھی خالی نہ جاوے. انہوں سخاوت کہندے نے. حضرت عثمان نے کہا نہیں نا اپنے غلام دا ایک دن کن پکڑ کے نا تے مروڑیا. انہیں کو غلطی کی تھی کن مروڑیا. تھوڑی دیر بعد احساس ہویا تے غلام نو بلا کے معافی مانگ کے فرمان لگے میرا کان مروڑ. انہیں عرض کی تھی تسی خلیفہ ہو میں نوکر ہاں تسا کان مروڑ لیا تو آڈا حق کے مروڑ لیا. فرمایا نہیں میرا کان مروڑ. انہیں نا ہلکا جا پکڑ کے اس طرح کیتا. فرمایا نہیں جی میں مروڑیا سی ہوں میں مروڑ. جنہ دی تربیت مصطفیٰ کی تھی فرمایا اوہ میں کان مروڑ. حضرت عمر فاروق نے نا ایک دن اپنے غلام نے نماز پڑھدا ویکھیا تے آپ نو خیال آیا اے نمازی بندہ ہے تے اللہ دی عبادت کردا ہے تے میرے بھی سارا دن کم کردا ہے. آپ نے انہوں بلا کے فرمایا تو آزاد ہے تو اللہ دی عبادت کریا کر میرے کم کوئی اور کر دے تو اللہ دی عبادت کریا کر. او چلا گیا نا تے باقی نوکراں نو پتہ لگ گیا کہ جڑا نماز پڑھے نا عمر فاروق نو آزاد کر دیندے نے. او سارے نوکراں نے صلاح کر لئی. جدوں حضرت عمر فاروق نے گزرنا نا انہاں دھیان رکھنا تے آپ دے گزردے انہاں نماز دی نیت کر لینی. جنہ نوکر چاکر رکھے نا انہوں نے پتہ ہے بڑیا چلاکیاں کر جاندے ہیں نا. ان غلام نے نماز دی نیت کر لینی. آپ نے انہوں آزاد کر جنہوں نماز پڑھ دیں وکھنا انہوں ہی آزاد کر دینا. ایک دن ایک وزیر نے عرض کی تھی حضور اے تو انہوں دال آن دینے تسی آن دیو تو نماز پڑھن لگ پہ دینے کہ نماز پڑھن گے تو آزاد کر دینے گے. عمر فاروق نے فرمایا میں نے پتہ ہے میں نے دال آن دینے پر وہ دا کیڑا چنگا ہے وہ رب دے نا تے دال آئی جاندے نے میں رب دے نا تے دا کھائی جانا. وہ میں رب دے نا تے دال آن دینے میں رب دے نا تے دا کھائی جانا. میں گھڑی چاندیا گل سنا رہے سے کہ اللہ دے ولی سن انہوں دکان کھولی پینڈ چنا تے لوگ انہوں کھوٹے سکے دے کے تے چیزاں خرید کے لے جاندے سن. انہوں کھوٹے سکے بھی رکھ لینے. کسے دیکھ دے نا کیا لوگ تانوں دال آندے نے سرکار ہے کھوٹے سکے دے جاندے تو انہوں نہیں پتا کھوٹا تے کھارا کڑا ہے. پر میں انہوں پتا کھوٹے نے پھر بھی لے جانا. انہوں عرض کی تھی کھوٹے سکے کیوں لیں دے ہو؟ فرمایا میں کھوٹے سکے لے لینا قیامت انہوں رب نو آکھاں گا یا اللہ تیرے بندیاں دے کھوٹے سکے میں لیں دا رہا میں بھی کھوٹے عمل لے کے آیا میں قبول کر دا رہا تمہیں قبول کر لے. یہ دے صدقے رہا میرے بھی قبول کر لے. آؤ بڑے لوگ سن جنہ دیاں گلاں بڑی وڈے لوگ سن وڈے کم کر گئے. حضرت عمر فاروق دے گھر نا خوشبو آئی. ہونے خوشبو مالے غنیمت تول کے لوگاں نو برابر تقسیم کرنے سے. فرمایا مدینے دی کوئی عورت بولا جنوں تولنا ٹھیک ہوندا ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. ساڈے بیلیاں دا پتہ کی حال ہے اے دکان تو ریڑی تو گنڈیریاں لینا کلو لین واسطے 2 کلو چکھ جاندے نے. مونگ پھلی ایک پا خریدنی ہوئے تے آدھا کلو ویسے ہی چکھ جاندے نے ریڑی تے نا ایڈے سیانے. پر میں تینوں دساں جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے راکھے سن
عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مدینے دی کو بی بی بلاؤ جڑی خوشبو اچھی طرح تول سکے. کول بی بی بیٹھی سی آتے کا انہاں دا نام سی. عرض کر دی حضور میں اچھی طرح تول لنیاں میں تول کے بڑھ دے واگی. فرمایا تو نہیں تولنا. حضور کیوں؟ فرمایا تول دے خوشبو جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے نا وہ اضافی ہونی ہے او وادو ہونی ہے. تے میرے گھر وچ کسی غریب تو زیادہ خوشبو آوے میں برداشت نہیں کر سکتا. ایک دن دوسری بیوی نے خوشبو تولی تے قدرے تو دے دوپٹے چو خوشبو پہ آوے. فرمایا خوشبو تیرے دوپٹے چو کیوں آئی؟ بیوی نے عرض کی تھی تول رہی سان تو جڑی ہتھانو لگی وہ ہاتھ صاف کیتے سن. دوپٹہ زور نہ خوشے نہ پکڑ کے کھینچ کے تے پانی کو لگے گرم پانی کر کے آپ دھوندے رہے تے سونگ دے رہے جب تک خوشبو ختم نہیں نہ ہوئی بیوی نے دوپٹہ نہیں دیتا.